السلام علیکم دوستو، کی حال چال ہے؟ خیر خیریت ہے؟ امید کرنا سارے دوست میرے خیر خیریت نال ہون گے تے میں دوستاں دی دعاواں نال بالکل ٹھیک ٹھاک خیر خیریت نال۔ دوستو میں تھوڑا اپنا میزبان جمعہ خان، تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل پیور جرسی گا۔ جویں کہ میں ہر ویری تساں بھراواں واسطے نویں تو نویں گاں فار سیل گاں لے کے حاضر ہوناں، اج بھی تھوڑے واسطے فار سیل گاں لے کے حاضر ہوا جناب۔ جناب گاں دی ڈیٹیل، لوکیشن، ڈیمانڈ، ہر چیز دسن تو پہلے تساں سارے بھائیاں نال جویں کہ ہر ویری ریکویسٹ ہوندی ہے کہ میرے چینل نو سبسکرائب کرو تے بیل آئیکن دا بٹن ضرور دباؤ تاکہ ہر آنے والی نویں ویڈیو تساں تک بآسانی پہنچ جائے۔ تساں سارے بھائی نال ریکویسٹ ہے کہ میں چینل نواں بنایا تے چینل سبسکرائب کرو تے ویڈیو نو لائک ضرور کرو تے دوستاں دے وچ شیئر ضرور کرو۔ ویر جناب منہ دو دند، پہلا وار سوئی ہے تلے تے بچائی، اج دو تو تین دن دی سوئی ہے حاضر موقع تے جڑا دودھ ہے او ہے جی 12 تو 13 لیٹر تے انشاءاللہ 18-19 لیٹر دودھ دے سی، پیور جرسی بریڈ ہے جی۔ تساں سارے بھائیاں دے سامنے آڈر کوالٹی ماشاءاللہ بہترین ہے، قد کاٹ، منہ چ دو دند ہے۔ لوکیشن ہے جناب ضلع جنگ سرگودا روڈ موڑ منڈی سٹاپ ہے جی۔ جس برا دوست نو ضرورت ہوئے سکرین تے تو نمبر نظر آ رہا ہے، رابطہ کر سکدا ہے۔ لوکیشن جناب ضلع جنگ سرگودا روڈ موڑ منڈی سٹاپ ہے جی۔ جس میرے برا دوست نو ضرورت ہوئے سکرین تے تو نمبر نظر آ رہا ہے، رابطہ کر سکدا ہے۔ جی اگر ویڈیو چنگی لگی تو جناب لائک کرو تے دوستاں دے وچ شیئر ضرور کرو تے ملدے ہیں اگلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔